مالک نوں ہر ویلے پیا منگاں، جس کل دنیا تے روغن چڑھا دتے۔ 120 نہراں جاون طرف مصر دی، جمیاں جنساں کئی باغ لوا دتے۔ حضرت یوسف دے واہیے وچ مصر دے، جبرائیل گھر گھر آواز سنا دتے۔ مصری آکھن کون اے ودھ ساتھوں آیا، جے ساڈے سبھناں دے تول گھٹا دتے۔ ہویا حکم عزیز دا، اوس عربڑیے وزیر بھجا دتے۔ گئے کول حضرت یوسف دے، ویکھن پئے وانگ تصویراں، حضرت سبھناں دے ہوش بھلا دتے۔ عزیز حضرت یوسف نوں سجدہ چا کیتا، کولوں دوجیاں نے سیس جھکا دتے۔ حضرت یوسف پیا آہندا، سجدے لائق تاں آپ اللہ ہے، جس تہاڈے میرے نقش بنا دتے۔ عزیزاں دا مالک روحانی، بھلا توں مینوں ایہہ گل دس کھاں، اے مولا، تینوں کتھوں ہین انعام پچا دتے؟ مالک روحانی آہندا، اے لڑکا شہر کنعان دا، میں بردہ مل وکاندا خریدیا، پر سائیاں دی ہتھی ہین روک دام پھدا دتے۔ عزیزاں دا اس لڑکے نوں میں کجھ انعام کرینا، جیہڑے کل ہین نویں دے مکان گھتا دتے۔ جتے ایہہ خبراں لگیاں مالک روحانی نوں، اس اٹھاں دے اتے بھار اسباب لدا دتے۔ پیشکش پرنس میوزک سینٹر، لاری اڈا، جلال پور بھٹیاں۔ فلمی، غیر فلمی، ہر قسم دے گانے بھروانے ہون یا خریدنے ہون تے ساڈی خدمات حاصل کرو۔ ہر قسم دے ڈھولے خریدنے ہون یا بھروانے ہون تے ساڈی خدمات حاصل کرو۔ یاد رکھو، پرنس میوزک سینٹر، لاری اڈا، جلال پور بھٹیاں، ضلع گوجرانوالہ۔ اللہ مالک نوں ہر ویلے پیا منگاں، جس پیدا کیتا کل مخلوقات نوں۔ شان نبی محمد دا لکھے لوح محفوظ تے۔ اگلے نبی پڑھدیا زبور عظیم تورات نوں۔ حضرت یوسف کرے پیا وعظ نصیحت دے، کرے استفحاق نوں۔ مومن ان جانیے، جیہڑا کن دھر کے سن لوی بانگ صلوٰۃ نوں۔ ساجے وضو رلے ہو بھج جماعت نوں۔ کافر او ہوندا ہے جیہڑا وی پوجیا کرے بت پرستی، سجدہ کرے عزیٰ لات منات نوں۔ او دشمن ہوندا رب رسول دا، جیہڑا کسے دی لکھی کردا بند برات نوں۔ عزیزاں دا دس دلالا، اس بردے دی قیمت، کجھ کر کے سوچ قیاس نوں۔ دلالا دا 1000 روکھ روپیہ ہووے، 1000 عورت رونی ہووی، جیہڑی سچی آوی پہن پوشاک نوں۔ 1000 شتر بغدادی ہوون، 1000 عربی گھوڑے ہونی، جیہڑے پندھ کر جان دے لمبڑی واٹ نوں۔ ہیریاں موتیاں لعل جواہراں دا، انت نہ آوے جنہاں دا مال، مل ہوندا ہے مل صراف نوں۔ عزیزاں دا ایہہ چیز دی تھوڑ نہ کوئی، ایہہ بردہ میں لین نہ دیساں بندے کسے دی ذات نوں۔ اللہ دے دل وچ غیرت آئی، اتوں وحی جھٹ نازل کیتا، شکل آدمی دی بن کے۔ مالک روحانی نال ہلیا، اوہدے نال سو گلاں کیتیاں۔ آکھے مالک روانی، پچھوں پیا تاؤسیں، جل کے بہہ جانے گھاٹ نوں۔ مالک روانی آہندا، یاراں دنیا دے نال ساوے تول لینا، پچھے آپے تے کرسن دے جاچ نوں۔ عجیب بادشاہ چابی چا منگوائی، چابی چا لائی، جنڈا کھول وگایا، پراں سٹ گھتیا اوس خزانے دے تاک نوں۔ 50 لکھ دی مہر چونک چھابے تے آ پئی آ۔ مگروں خزانہ مک گیا، پیغمبر دی ویکھ کے کرامات نوں۔ اللہ پاک آہندا نال پیغمبراں دے رل کے تلن دا حکم نہیں، وا اگ پانی تے خاک نوں۔ جے کدی حضرت یوسف توں نال ایس دنیا دے رل کے تے تل جاندا، شان پیغمبراں دا کیہڑے جیہا رہندا ساتھ نوں۔ اگے شیشہ ڈٹھا یا، وت بھائیں کتنا ملیا اپنے مائی تے باپ نوں۔ حضرت یوسف کورا کاغذ چا منگوایا، اتے اپنے دادے ابراہیم دا کلمہ چا لکھیا، ہتھیں پھڑ کے قلم دوات نوں۔ ہک اس پاسے او چا دھریا، ہک اس پاسے آپ چڑھیا، ساوے کے تل گئے، فرق نہیں آیا ماسا ہک کسکاس نوں۔ زلیخا راضی پئی ہوندی، سوہنی ویکھ کے لکا بنور دی لاٹ نوں۔ مالک روانی آہندا ہے، گرکیاں میں کی کھٹیا ایڈی وی سوغات نوں۔ خبراں نیں، شام کنوار دی رات نوں۔ حضرت یعقوب نبی کار حضرت یوسف دی ویچ کنیاں دے تیار ہوئے۔ تے نہیں سچے مالکا، بعد حضرت یوسف دا بنا تو گلے میرے غم دے تاپ نوں۔ جی۔ مالک میں ہر ویلے پیا منگاں، جیہڑا روزی دیندا نت ورتا کے۔ زلیخا آہندی، میرے شکر اے، ایہہ پسند آ گیا عزیز بادشاہ دے۔ دولت نال گئے بھری خزانے، ویکھو رنگ الٰہ دے۔ عزیز آہندا، حضرت یوسف، مینوں توں ایسے گل دا جبدے دیکھاں بھیت سمجھا کے۔ حضرت یوسف آہندا، او بادشاہ زادیا،